ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني اللهم أغنني بالعلم وزيني بالحلم وأكرمني بالتقوى وجمالني بالعافية اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول رأيت المنافقين يصدون عنك صدودا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد للہ رب العالمین۔ حضرات گرامی، ذی وقار بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی اسلامی روحانی ماؤں، بہنوں اور بیٹیوں، آج رمضان المبارک دا آخری خطبہ جمعۃ المبارک ہے۔ تو میرے ذمہ احباب نے جو عنوان لگایا ہے کہ جمعۃ الوداع اندر اس نو بیان کیا جائے، انشاءاللہ میں اس نو بیان کرنے دی قرآن و سنہ دی روشنی اندر کوشش کراں گا۔ جو آیت مبارکہ خطبہ مسنونہ اندر پڑھی ہے، یہ آیت مبارکہ سورہ نساء دی آیت نمبر 61 ہے۔ اللہ تبارک و تعالی نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ، فرمایا جدوں انہاں لوگوں کو کہا جاتا ہے کہ جو کچھ اللہ نے نازل کیتا ہے اس دی طرف اور جو کچھ رسول اللہ دی طرف آیا ہے اس دی طرف پلٹیے آئیے، تو فرمایا رأیت المنافقین یصدون عنک صدودا، فرمایا محبوب جی تسی منافقین دیکھو گے
کہ وہ تہاڈے تو منہ موڑ لیندے نے اور اس طرح منہ موڑتے نے کہ صاف صاف منہ موڑنا۔ تو غور فرمائیے، بات نو سمجھنے دی کوشش کیجیے۔ جامع ترمذی دے اندر نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث موجود ہے۔ رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا، امام ترمذی رحمت اللہ علیہ اپنی ترمذی شریف دے اندر اس حدیث نو لے کر کے آئے۔ سنن ترمذی دی حدیث دے الفاظ تے غور فرمائیے۔ سنن ترمذی اندر 2192 نمبر حدیث ہے، اور اسی طرح سنن ابن ماجہ اندر بھی حدیث موجود ہے۔ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لا تزال طائفۃ من امتی منصورین لا یضرہم من خذلہم حتی تقوم الساعہ۔ فرمایا میری امت دے اندر قیامت تک ہمیشہ ایسا گروہ رہے گا جس نو اللہ دی مدد حاصل رہے گی، جو انہوں نے چھوڑ دے گا پھر انہوں نے کوئی نقصان نہ پہنچا سکے گا۔ گویا قیامت تک امت دے اندر ایک گروہ ایسا موجود رہے گا جڑا ہدایت تے حق تے اور دلائل دے غلبے تے رہے گا۔ کوئی نقصان پہنچانے والا اس گروہ نو نقصان نہیں پہنچا سکے گا، کوئی ملامت کرنے والا اس گروہ نو مغلوب نہیں کر سکے گا، کیونکہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرما گئے کہ لا تزال طائفۃ من امتی، میری امت دے اندر قیامت تک ہمیشہ ایسا گروہ رہے گا جس نو اللہ دی مدد حاصل رہے گی، یعنی طائفہ منصورہ ناجیہ فرقہ قیامت تک رب دی زمین تے قائم و دائم رہے گا۔ باطل گروہ آن کے انہوں نے مغلوب کرنے دی کوشش کرن گے لیکن مغلوب نہیں کر سکن گے، کیونکہ انہوں نے رب دی مدد حاصل رہے گی۔ اس گروہ تے اللہ دی نصرت دا نزول ہوئے گا۔ تو اس گروہ تو مراد کون نے؟ امام احمد ابن حنبل علیہ رحمہ فرماندے نے معارفۃ علوم الحدیث للحاکم دے اندر روایت موجود ہے، امام احمد ابن حنبل دا قول۔ امام احمد ابن حنبل فرماندے نے اگر طائفہ منصورہ تو مراد اصحاب الحدیث یعنی آل الحدیث نہیں تو پھر امام احمد ابن حنبل فرماندے نے میں نہیں جانتا کہ انہاں تو علاوہ کون لوگ نے جڑے قیامت تک حق تے رہن گے۔ اور دوسرا قول امام حاکم رحمت اللہ علیہ دا، یہ بھی معارفۃ علوم الحدیث کتاب دے اندر موجود ہے۔ امام حاکم رحمت اللہ علیہ فرماندے نے کہ امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ نے حدیث دی تفسیر اندر بڑی عمدہ بات بیان کی کہ طائفہ منصورہ جس نو قیامت تک بے یار و مددگار نہیں چھوڑیا جائے گا، اس تو مراد آل الحدیث دا ہی گروہ ہے۔ اس تعویل تفسیر دا حق دران اہل حدیث تو بڑھ کر کے اور کوئی لوگ نہیں، جو نیک لوگاں دے راستے تے چلے، اثار سلف دی پیروی کی اور سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سنت دے ذریعے مخالفین اور اہل بدعت دے سامنے ڈٹ گئے اور انہوں نے نات کے نو بند بھی کیا۔ سبزہ زار اور مرغوبات دی پر عیش زندگی تو پر سرابو بے آبو گیاں دے سفرانو ترجیح دی ہے، لطف والی زندگی نو چھوڑ کے تکالیف تے سفر اٹھا کر کے بھی دین اور حدیث کی خدمت کی ہے۔ پھر امام حاکم رحمت اللہ علیہ فرماندے نے اہل علم اور اہل خبر دی صحبت دی خاطر سفری صعوبتاں تو لطف اندوز ہوندے رہے، یعنی اصحاب الحدیث نو وہ لذت دنیا دی عیش و عشرت اندر نہیں ملی، ان سکون اور چین آیا ہے تو حدیث کے واسطے، دین واسطے، قرآن واسطے سفر کر کے ہی انہوں نے زندگی اندر سکون محسوس ہوا ہے۔ اور آگے بڑھیے، تیسرا قول کہ طائفہ منصورہ تو مراد کیڑی جماعت ہے، پڑھیے جامع ترمذی نو دیکھیے 2192 نمبر حدیث کھولیے۔ امام علی بن مدینی رحمت اللہ علیہ فرماندے نے اسی حدیث کے تحت کہ ہم اصحاب الحدیث طائفہ منصورہ جو قیامت تک گروہ حق تے رہے گا، اس تو مراد آل الحدیث نے۔ امام بخاری رحمت اللہ علیہ دا قول چوتھے نمبر تے سنیے، مسئلۃ احتجاج شافی، مسئلۃ الاحتجاج بالشافعی، علامہ خطیب بغدادی رحمت اللہ علیہ دی کتاب ہے، اس کے اندر صفحہ نمبر 47 تے
صحیح سند نال امام بخاری رحمت اللہ علیہ دا قول موجود ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے طائفہ منصورہ دے بارے اندر امام بخاری فرماندے یعنی اہل الحدیث، اس تو مراد اہل الحدیث نے، اور امام ابن حبان رحمت اللہ علیہ نے اپنی حدیث کی کتاب صحیح ابن حبان دے اندر جلد نمبر 1 دے اندر امام ابن حبان رحمت اللہ علیہ نے باقاعدہ باب قائم کیا، یعنی اہل الحدیث واسطے قیامت تک اللہ دی نصرت اور مدد دے اس بات دا بیان ہے۔ تو آئیے سمجھیے، امام ابو عبداللہ محمد بن مفلح المقدسی رحمت اللہ علیہ فرماندے نے اہل حدیث ناجی گروہ ہے، اور ایک گروہ جو حق دے قائم ہے یہ اصحاب الحدیث دا ہے۔ چھٹے امام دے الفاظ بھی سنیے، محدثین اکرام دے اقوال نو سمجھیے۔ معرفت علوم الحدیث دے اندر امام حفص بن غیاث اور امام ابو بکر بن عیاش رحمہم اللہ دے قول دی تصدیق و تائید کر دے ہوئے امام حاکم رحمت اللہ علیہ فرماندے نے ان دونوں نے یعنی امام حفص بن غیاث اور امام ابو بکر بن عیاش رحمت اللہ علیہ انہاں دونوں آئمہ نے سچ فرمایا کہ اصحاب الحدیث بہترین لوگ نے۔ ایسا کیوں نہ ہوئے کہ انہوں نے کتاب و سنت مقابلے اندر دنیا نو پیچھے چھوڑ کر کے، مال پیچھے چھوڑ کے، دنیا دے اقوال پیچھے چھوڑ کے اصحاب الحدیث نے یا رب دے قرآن نو ترجیح دی ہے یا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان نو ترجیح دی ہے۔ اور آگے بڑھئے اور ایک حدیث تے توجہ فرمائیے جو کہ سنن ترمذی اندر سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اس حدیث تے راوی کہ سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے دن وہ لوگ سب تو زیادہ میرے قریب ہون گے جڑے سب تو زیادہ میرے تے درود بھیجنے والے، کیونکہ آل الحدیث تے بچے بچے نو بھی نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی حدیث تے نال گہری محبت اور قلبی لگاؤ ہے، اور قیاس ارائی اور جناب علی اراؤ قیاس دی بجائے رسول اللہ دی حدیث ہی نو بیان کرنا سعادت سمجھتے ہیں۔ اسی واسطے امام ابو حاتم ابن حبان رحمت اللہ علیہ نے اسی حدیث تو ایک مسئلہ ثابت کیا۔ امام ابن حبان رحمت اللہ علیہ فرماندے نے اپنی کتاب صحیح ابن حبان اندر وہ فرماندے قیامت دے دن مصطفیٰ دے سب تو زیادہ قریب آل الحدیث اصحاب الحدیث ہون گے، کیونکہ اس امت دے اندر کوئی گروہ اصحاب الحدیث تو زیادہ مصطفیٰ تے درود نہیں پڑھدا۔ اس قدر فضائل و مناقب نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی امت دے اندروں طائفہ منصورہ دے محدثین اکرام نے بیان فرمائے۔ تو آئیے غور فرمائیے، طائفہ منصورہ نو پہچانیے، حق والے گروہ دی نشاندہی کیجئے۔ خطبہ جمعہ الوداعی ہے رمضان المبارک دا، ایک دن موت مینوں بھی آئے گی تسانو بھی آئے گی۔ کامیابی اسی اندر ہے کہ دنیا اندر زندگی گزاریے تو کتاب و سنت دے مطابق، دنیا تو جائیے تو کتاب و سنت دے مطابق زندگی بسر کر کے جائیے۔ جو دنیا تو جناب علی جانے دا وقت آئے تو رب بھی راضی رہے، کیوں اس بندے نے کتاب اللہ اور مصطفیٰ دی حدیث دے مطابق زندگی گزاری ہے۔ لیکن آج امت دے اندر مختلف گروہ بن چکے، مختلف فرقے بن چکے، ہر بندہ اسی تلاش اندر ہے کہ حق تے کون ہے، حقیقت تے کون ہے، سچائی تے کون ہے، حقانیت تے کون ہے، صراط مستقیم تے کون ہے، جبکہ امت دے اندر تو بے شمار فرق بن چکے۔ حدیث پاک سنیے، اے بھی حدیث جامع ترمذی دے اندر سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ اس حدیث دے راوی سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ میری امت 73 فرقے اندر تقسیم ہو جائے گی، کلہم فی النار، سب دے سب جہنم اندر جان گے، الا ملتم واحدہ، صرف ایک گروہ، صرف ایک جماعت جنت اندر جائے گی۔ صحابہ اکرام نے سوال کیتا، فرمایا محبوب جی 73 گروہ اندروں ایک گروہ جنت اندر جائے گا، اس ایک گروہ تو مراد کون نے؟ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اس ایک گروہ دی علامت اور نشانی، او گروہ جو جنت اندر جائے گا اس دی علامت نشانی ہے ما انا علیہ و اصحابی، جڑے لوگ اس چیز تے ہون گے جس تے آج میں محمد صلی اللہ علیہ وسلم اور میرے صحابہ نے جڑا اس منہج تے ہوئے گا، جڑا میری اتباع اندر ہوئے گا، میری پیروی اندر ہوئے گا، جس چیز تے آج میں اور میرے صحابہ جڑا اسی چیز تے چلے گا وہ گروہ ہی جنت اندر جائے گا۔ جڑا کتاب و سنت تے چلے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم
کس چیز تے قائم سن؟ نزل علی محمد وہو الحق من ربہم، مصطفیٰ اسی چیز تے قائم سن جو رب نے آسمان تو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی طرف دین نازل فرمایا۔ مصطفیٰ اس دین تے رہے، لیکن عوام الناس اندر بے شمار مغالطے معروف نے۔ بعض لوگ کہندے جی سارے ٹھیک نے، بھئی یاد رکھیے سارے ٹھیک نہیں ہوندے۔ اگر کہو سارے ٹھیک نے، ایک بندہ زانی ہے اور ایک بندہ متقی پرہیزگار ہے، پھر زانی اور متقی دا فرق ختم ہو جائے گا۔ اگر کہو سارے ٹھیک نے، ایک بندہ سخی ہے دیندار ہے، دوسرا ڈاکو اور چور ہے، اگر کہو سارے ٹھیک نے، پھر ڈاکو چور اور جناب علی ایک سخی انسان اور امانت دار انسان دے اندروں فرق ختم ہو جائے گا۔ اگر کہو سارے ٹھیک نے، پھر اسلام اور کفر دا فرق ختم ہو جائے گا۔ اگر کہو کہ سارے ٹھیک نے، پھر اسلام اور شرک دا فرق ختم ہو جائے گا۔ اگر کہو سارے ٹھیک نے، پھر جناب علی بے شمار مسائل ایسے نے جنہوں نے تسی ختم کرنا چاہتے ہو۔ اگر یہ جملہ کہو، اس جملے تے آؤ کہ سارے ٹھیک نے، پھر دین اسلام دے بے شمار مسائل مسخ ہو کر کے رہ جان گے۔ سارے ٹھیک نہیں ہوندے، ٹھیک وہی ہوندا ہے جس نو رب ٹھیک کہے اور جس نو پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹھیک فرما دین کہ اے ہدایت ہے، اے حق ہے، کیونکہ رب نے ہدایت نازل کی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے، اور مصطفیٰ نے ہدایت قرآن و سنہ نو بیان کیا ہے اپنی امت نو۔ سارے ٹھیک نہیں جو ہوندے، ٹھیک وہی ہوندا ہے جس نو قرآن ٹھیک کہے، ٹھیک وہ ہوندا ہے جس نو حدیث ٹھیک کہہ جائے۔ ایک اور مغالطہ معروف ہے، کہنے لگے جی یہ تو قیامت نو پتہ چلے گا حق تے کون ہے، جی قیامت نو پتہ لگے گا سچا کون ہے۔ یاد رکھیے اس مغالطے تو اپنا ذہن صاف کیجئے کہ قیامت نو پتہ چلے گا حق تے کون، سچ تے کون۔ اگر قیامت نو ہی پتہ چلنا سی کہ حق تے کون ہے، پھر بتائیے انبیاء دی آمد دا مقصد کیا ہے۔ اگر قیامت نو ہی پتہ چلنا سی حق تے کون ہے، پھر مصطفیٰ دی بعثت دا مقصد کیا ہے۔ اگر قیامت نو ہی پتہ چلنا سی کہ حق تے کون ہے، پھر بتائیے مصطفیٰ نے مکہ پاک اندر مار کیوں کھائی۔ اگر قیامت نو ہی پتہ چلنا سی حق تے کون ہے، پھر محبوب علیہ السلام طائف دی وادی اندر زخمی کیوں کیے گئے۔ قیامت دا دن اس واسطے قائم نہیں ہوئے گا کہ دسیا جائے فلاں حق تے وے فلاں باطل تے، نہیں، قیامت والے دن تو جزا و سزا دا معاملہ ہے۔ یہ دنیا اندر پہچاننا ہوئے گا حق کیا ہے، ہدایت کیا ہے، قرآن کیا ہے، پیغمبر دی حدیث کیا ہے، صراط مستقیم کیا ہے، دنیا اندر پہچانیے، دنیا اندر اس کی پہچان کیجئے۔ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ہر ایک چیز نو واضح بیان کیا، حق بھی بیان کیا، ہدایت بھی بیان کی۔ محبوب علیہ السلام نے ہر چیز واضح بیان کر چھوڑی ہے۔ آئیے پھر میرے پیغام تے غور کیجئے، ہدایت نو پہچانیے، تذبذب اندروں نکلیے، مغالات دے اندروں نکلیے، ایک جمود جو لگا کے بیٹھے اس اندروں نکلیے کہ میں حق تے ہاں، نہیں او حق تے نہیں جو کہے کہ میں حق تے ہاں۔ حق تے اوہی ہے جس نو رب دا قرآن بیان کر دے اور پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث بیان کرے۔ میں قرآن و سنہ دے دلائل دی روشنی اندر پورے وثوق نہ کہہ سکنا کہ اللہ دی زمین تے اگر اس وقت اور محدثین دے اقوال دی روشنی اندر اگر کوئی گروہ حق تے اور ہدایت تے قائم ہے تو صرف آل الحدیث نے۔ اور اگر اس طرح سمجھ نہ آئے تو میں تو کہا کرنا جس طرح ہر انسان نو اپنے باپ دے بارے اعتماد ہوندہ ہے کہ فلاں شخص میرا باپ ہے، یقین ہوندہ ہے، اس تو کہیں زیادہ بڑھ کر کے میں مسلک آل الحدیث کی حقانیت اعتماد اور یقین ہے۔ اور آگے بڑھیے، توجہ فرمائیے، اگر اس طرح سمجھ نہ آئے تو میں کہنا لائیے کوئی شخص قرآن پاک لائے، قرآن پاک ہاتھ اندر پکڑ کے میں کہہ سکنا کہ جس طرح رب دا قرآن لا ریب فیہ ہے، جس طرح مصطفیٰ دی حدیث معصوم ہے، اسی طرح مسلک آل الحدیث تے دلائل بھی معصوم نے۔ جس طرح قرآن لا ریب فیہ ہے اس اندر کوئی شک نہیں ہے، اسی طرح مسلک آل الحدیث دی حقانیت اندر بھی کوئی شک نہیں ہے۔ اور جائیے اگر کوئی شخص کہے میں قرآن پاک نو ہاتھ اندر پکڑ کے کہہ سکنا، اگر کوئی کہے سر تے رکھ کے کہہ سکنا، اگر کوئی کہے تو صحن بیت اللہ اندر پہنچ کے غلاف کعبہ پکڑ کے کہہ سکنا کہ رب اکبر دی قسم ہے قرآن و سنہ دے دلائل دی روشنی اندر اس وقت رب دی زمین تے اگر کوئی گروہ ہدایت تے اور حقانیت تے سچائی تے صراط مستقیم تے کھڑا ہے تو صرف آل الحدیث نے۔ اہل حدیث کیا کس نو جاندہ ہے؟ اہل حدیث کی علامت اور نشانی کیا ہے؟ امام ابن حبان رحمت اللہ علیہ نے اہل حدیث کی 3 علامات بیان کی۔ لوگ آندے جی اہل حدیث تے او ہوندہ ہے
جس نو بہت زیادہ احادیث یاد ہون، جویں محدثین نو لکھ لکھ 2 لاکھ 10 لاکھ احادیث یاد سن. سنیے سکہ محدث نے امام ابن حبان رحمت اللہ علیہ فرماندے نے اے آل الحدیث کی 3 علامات نے. پہلی علامت کہ ہر شخص اہل حدیث ہے جو حدیث مصطفیٰ تے عمل کرے. دوسری علامت کہ جڑا حدیث مصطفیٰ دا دفاع کرے، جڑا حدیث مصطفیٰ دے دفاع اندر کھڑا رہے. اور تیسری علامت آل الحدیث تھی، امام ابن حبان فرماندے نے جڑے لوگ سنت دے اور حدیث دے مخالفین نے انہوں دا کلا کما کرن، اور جڑا شخص انہوں دا رد کرے. یہ 3 علامات جس اندر آن اس نو آل الحدیث کیا جاندا. اور دیوبند مکتبہ فکر دے عالم جو کہ حیاتی دیوبندی امام بھی نے سرفراز خان صفدر گکھڑوی گجراں والے دے وفات پا گئے. انہوں نے اپنی کتاب طائف منصورہ اور الکلام المفید دے اندر بھی یہ الفاظ لکھے کہ اندر آل الحدیث تو مراد وہ حضرات نے جو حدیث کی حفاظت اور حدیث تے حفظ اور فہم اور حدیث کی اتباع پیروی دے جذبے دے نال سرشار ہومن. مزید فرماندے ہر شخص اہل حدیث ہے جس نے تحصیل اور طلب حدیث سے اہتمام کیا اور حدیث کے واسطے سعی اور کوشش کی. تو آئیے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے الجامع، علامہ خطیب بغدادی رحمت اللہ علیہ دی کتاب، امام احمد بن حنبل فرماندے نے میرے نزدیک حدیث سے عمل کرنے والا ہر شخص اہل حدیث ہے. تو آئیے پھر اس مسلک دی حقانیت نو پہچانیے اور یاد رکھیے ہدایت نو تلاش کرنے اندر کوئی آر نہیں ہے. ہدایت اور حق دی تلاش کرنا تو صحابہ کرام دی سنت ہے. اگر سمجھ نہ آئے تو صحیح مسلم دی اس حدیث تے غور کیجئے. میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ مجوسی مذہب دے نال تعلق ہے. جو اسلام قبول کیا سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے اپنا پورا واقعہ بیان کیا کہ میں مجوسی مذہب دے نال تعلق رکھنے والا، میرے گھر والے میرے والدین بھی مجوسی مذہب دے نال تعلق رکھنے والے. سیدنا سلمان فارسی فرماندے نے میں مجوسیت تو مذہب عیسائیت قبول کیا. آخر میں ایک پادری اپنے استاد دے پاس رہندا سا. جدو اس کی موت دا وقت قریب آیا تو میں کہ استاد جی میں کو نصیحت فرما دو. میرا استاد پادری کہنے لگا سلمان سن لو میری نصیحت کہ ایک نبی زمین تے ضرور آئے گا، جیڑا نبی اللہ دا سچا نبی اور رسول ہوئے گا. اے سلمان اگر تو اس نبی نو اپنی زندگی اندر پالے تو اس نبی دا کلمہ پڑھ کے اس دا غلام بن جانا. میری زندگی وفا کرے یا نہ کرے، لیکن اگر وہ نبی تیری زندگی اندر آ جائے اس کی غلامی نو قبول کرنا. سیدنا سلمان فرمانے لگے استاد جی میں کس طرح پتا چلے گا کہ اے ہی نبی او ہے جس کے بارے میرے استاد نے پشین گوئی کی ہے؟ کوئی علامت کوئی نشانی اگر اس نبی دی ہے تو بیان فرما دیجئے. استاد کہنے لگا اے سلمان میں تورات زبور انجیل نو پڑھیا ہے، میں اس نبی دی جو علامات پڑھیا نے وہ اے نے کہ وہ نبی جس بستی اندر آئے گا اس بستی اندر کھجوراں عام ہون گیاں. اور اس نبی دی دوسری علامت اور نشانی اے ہے کہ وہ نبی صدقہ نہیں کھائے گا. اس نبی دی تیسری علامت اور نشانی اے ہے کہ وہ نبی تحفے نو قبول کرے گا. اور اس نبی دی چوتھی علامت اور نشانی اے ہے اس تے دوواں موڑیاں دے درمیان اندر نبوت دی مہر ہوئے گی. جس اندر 4 نشانیاں پالے کلمہ پڑھ کے اس کا غلام بن جانا. سیدنا سلمان فارسی رضی اللہ عنہ فرماندے نے میں اسی نبی دی تلاش اندر چلیا، بکدہ بکاندہ غلامی بھی قبول کی، منڈیاں اندر بکدہ بکاندہ پہنچیا. یسرب دے علاقے اندر ایک کھجوراں والی بستی سی. فرماندے نے ادھر میں مدینہ پاک اندر پہنچیا، ایک یہودی دے ہاں غلام بنیا، یہودی دا غلام سا. میں مدینہ طیبہ اندر پہنچ چکا، ایک کھجوراں والی بستی اندر پہنچ چکا. فرماندے نے ایک دن میرے مالک نے میں کھجوراں توڑن واسطے درخت دے اوپر بھیجے ہے. میں درخت دے اوپر چڑھیا کھجوراں توڑ رہا، میرا مالک نیچے کھڑا ہے. اس سے ایک رشتہ دار آیا، آ کر کے میرے مالک نو کہنے لگا اے اللہ دے بندے کیا تو سنے ایک نبی آیا ہے یسرب دے اندر، مکہ پاک تو ہجرت کر کے آیا ہے اور اس کا دعویٰ ہے کہ میں اللہ دا نبی ہاں. سیدنا سلمان نے یہ اتنے الفاظ سنے فوراً درخت تو نیچے اترے اور کہنے لگے اپنے مالک نو کہاں ہے وہ نبی، کدھر آیا ہے؟
کہاں رہندا ہے؟ سیدنا سلمان نے جدو اتنے الفاظ کہے، مالک یہودی ہے، اس نے زوردار تھپڑ ماریا، کہنے لگا تینوں کیا لگے اس نبی نا، تیرا کام ہے کھجوراں توڑنا، چل جا کے کھجوراں توڑ۔ سیدنا سلمان فارسی دے جدو تھپڑ ماریا مالک نے، تو مالک کیا جانے سلمان کھجوراں توڑن تے نہیں آیا، سلمان تے اسی نبی دی تلاش اندر ہے جو کھجوراں والی بستی اندر پہنچ چکا۔ سیدنا سلمان دوبارہ درخت دے اوپر چڑھ گئے، کھجوراں توڑ دے رہے، رات نو موقع پا کر کے سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی نے کچھ کھجوراں لیاں اور نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی طرف چل پہ کہ ایک نشانی تو پوری ہو چکی کہ بستی کھجوراں والی ہے، دوسری علامت بھی میں دیکھاں اس نبی اندر ہے یا نہیں۔ سیدنا سلمان پہنچے میرے توڑے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پاس آ کر کے ملاقات کی، فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی اللہ دے نبی اور اس دے رسول ہو، ہجرت کر کے سفر کر کے آئے، تسی اور تواڈے نال تواڈے کچھ غریب صحابہ نے، میں کچھ کھجوراں لے کے آیا بطور صدقہ تناول فرما لو۔ نبی علیہ السلام نے کھجوراں پکڑیاں، فرمایا میرے صحابہ یہ کھجوراں تسی کھا لو، میں محمد صلی اللہ علیہ وسلم دی ذات تے رب نے صدقے نو حرام کیتا ہے، میں صدقہ نہیں کھاواں گا۔ سیدنا سلمان فارسی سمجھ گئے کہ دوسری علامت بھی پوری ہو گئی۔ سیدنا سلمان واپس چلے گئے، چند دن تو بعد دوبارہ سیدنا سلمان رضی اللہ تعالیٰ آئے، پھر کھجوراں لے کر کے آئے نبی علیہ السلام دے پاس اور آ کر کے فرمانے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہلے میں کھجوراں لے کے آیا بطور صدقہ، تسی خود تناول نہیں فرمائیاں، اپنے صحابہ نو دے چھوڑیاں، آج یہ کھجوراں بطور تحفہ لے کر کے آیا، تناول فرمائیے۔ نبی علیہ السلام نے کھجوراں پکڑیاں، تناول فرمائیاں۔ سلمان رضی اللہ تعالیٰ بار بار محبوب دے موڑیاں دی طرف، آپ دے کندیاں دی طرف دیکھن، محبوب بھانپ گئے کہ سلمان نبوت دی مہر دیکھنا چاہتا ہے۔ نبی علیہ السلام نے کپڑا ہٹایا، فرمایا سلمان دیکھ لو نبوت دی مہر۔ سیدنا سلمان آگے بڑھے، مہر نبوت نو چومی جا رہے ہیں اور اپنا سارا واقعہ، ساری آپ بیتی بیان کی۔ نبی علیہ السلام نے جو سارا واقعہ سنیا، فرمایا میرے صحابہ سن لو، اگر ہدایت حق بات آسمان تے ستارے تے سریا تے بھی پہنچ جاندی، میرا سلمان اوتھوں بھی حق بات لے کے زمین تے اتراندا۔ حق دی تلاش اندر نکلیو تو صحیح، ایسا ممکن ہی نہیں کہ تسی حق اور ہدایت دی تلاش اندر نکلو پھر اللہ تو انہوں حق تو محرومی دے دے، ایسا نہیں ممکن۔ حق دی تلاش اندر سیدنا سلمان نکلے، اپنے علاقے جو بکتے بکاندے آئے، اللہ نے ہدایت عطا کی۔ خود تحقیق کیجئے، حق نو تلاش کیجئے۔ حق نو تلاش کرنے دے ایک آسان فارمولہ بتلانے لگا۔ اس خطبہ جمعہ نو ایک پیغام سمجھیے، ایک درد دل سمجھیے اور اپنے اپنے حلقہ احباب تک اس پیغام نو پہنچائیے۔ اگر حق اور ہدایت تلاش کرنا چاہتے ہو تو آئیے، ساڑھے ملک اندر تقریباً ہر علاقے اندر تیر مکاتب فکری زیادہ، اہل بریلویہ، اہل دیوبند اور آل الحدیث، جائیے پورے محبت دے نال، پوری عقیدت ادب احترام دے نال علماء بریلویہ دے پاس جائیے، سوال کیجئے حضرت قرآن پاک تو بعد اسلام دی معتبر ترین کتاب کون سی ہے؟ بریلوی عالم جواب دے گا کہ قرآن پاک تو بعد اسلام دی معتبر ترین کتاب صحیح البخاری ہے۔ پھر آئیے علماء دیوبند دے پاس پوری محبتنا، عقیدتنا، ادبنا، احترامنا سوال کیجئے حضرت قرآن پاک تو بعد اسلام دی معتبر ترین کتاب کیڑی ہے؟ دیوبندی عالم بھی جواب دے گا قرآن تو بعد صحیح البخاری ہے۔ پھر آئیے علماء آل الحدیث کے پاس پوری محبتنا، ادب و احترامنا سوال کیجئے حضرت قرآن پاک تو بعد اسلام دی معتبر ترین کتاب کیڑی ہے؟ اہل حدیث عالم بھی جواب دے گا صحیح البخاری ہے۔ پھر میں سوال کرنا، جو اہل بریلویہ دے نزدیک بھی قرآن تو بعد صحیح البخاری ہے، دیوبند دے نزدیک بھی قرآن تو بعد صحیح البخاری ہے، اہل حدیث دے نزدیک بھی انتشار کیوں، پھر تعصب کیوں، پھر فرقہ وریت کیوں؟ جو بریلویہ دے نزدیک بھی قرآن تو بعد بخاری ہے، اہل حدیث دے نزدیک بھی قرآن تو بعد بخاری ہے، دیوبند دے نزدیک بھی قرآن تو بعد بخاری ہے۔ پھر لائیے بخاری، پڑھیے بخاری، کھولیے بخاری، اپنے اختلافات نو دیکھنا ہوئے، اختلافات حل دیکھنا ہوئے، صحیح البخاری پڑھیے۔ میں صحیح البخاری دے بارے چند ایک باتاں تواڈے سامنے رکھنا چاہنا۔ جائیے کتاب الایمان کھولیے، ایمان دے بارے صحیح البخاری پڑھ جائیے۔
صحیح البخاری اندر امام بخاری رحمت اللہ علیہ نے الفاظ لکھے ایمان دے بارے جو آل الحدیث تاکید اور نظریہ ہے کہ ایمان کم بھی ہوندہ ہے ایمان زیادہ بھی ہوندہ ہے، جبکہ احناف دا اہل بریلویہ دیوبند دا نظریہ ہے نہ ایمان کم ہوندہ ہے نہ ایمان زیادہ ہوندہ ہے، انسان دا جنات دا انبیاء دا حتیٰ کہ لکھا کہ شیطان دا ایمان سب دا ایمان برابر ہے۔ اہل جناب علی صحیح البخاری دے اندر امام بخاری نے حدیث لا کے ثابت کیا کہ ایمان کم بھی ہوندہ ہے ایمان زیادہ بھی ہوندہ ہے۔ آگے بڑھئے، نماز کا مسئلہ ہے نا، وضو کرنا ہے نماز تو پہلے وضو دے بارے صحیح البخاری کھولیے، اگر وضو دا طریقہ اہل حدیث دا صحیح البخاری اندر ہوئے پھر اہل حدیث اہل حق ہونگے، اگر بریلوی یا دیوبندی دا وضو دا طریقہ صحیح البخاری اندر ہوئے پھر وہ ہدایت ہونگے۔ اللہ دے بندو صحیح البخاری کھولیے، صحیح البخاری پڑھیے، وضو دا طریقہ پڑھنا ہوئے بخاری پڑھیے، نماز دا مسئلہ پڑھنا ہوئے بخاری پڑھیے، جڑی نماز تسی پڑھ دے ہو نا اس نو صحیح البخاری تے پیش کیجئے، حدیث رسول تے پیش کیجئے اور آگے بڑھ جائیے۔ جناب عقیدہ توحید دی باری آئے، کتاب التوحید صحیح البخاری دی پڑھ لیجئے، ایک ایک مسئلے دے بارے پیغمبر دی حدیث پڑھیے یا صحیح البخاری پڑھ جائیے، ہدایت حق تواڈے سامنے نکھر کر کے آ جائے گا۔ تو آئیے ہدایت نو اختیار کیجئے، صحیح البخاری پڑھیے، قرآن پڑھیے، ترجمہ قرآن پاک دا پڑھیے اور پھر اپنے آپ تے غور کیجئے کہ اسی کس مقام تے کھڑے ہاں اور رب دا قرآن اور پیغمبر دی حدیث کس مقام تے بلا رہے۔ اگر تو تواڈا عقیدہ منہج نماز عمال قرآن و سنت دے مطابق ہون تو پھر اپنے آپ نو طائفہ منصورہ ہدایت تے سمجھیے۔ اگر قرآن و سنت دے دلائل توڑے عقائد اور عمال دا رد کر رہے ہون پھر اپنی اصلاح کیجئے۔ ای دعوت آل الحدیث تھی، فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا تعالوا جمع دا سیگاوے آواز اللہ پاک دیئے الفاظ اللہ پاک دینے تعالوا جمع دا سیگاوے رب بلا ریاوے تعالوا اہل حدیثو آ جاؤ، تعالوا دیوبندیو آ جاؤ، تعالوا بریلویو آ جاؤ، تعالوا حنفیو آ جاؤ، شافیو آ جاؤ، مالکیو حنبلیو آ جاؤ، کدھر؟ اِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رب دے قرآن والائیے اور پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث والائیے۔ آئیے سمجھئے اصحاب الحدیث تا منج کیے ایسے عمل والے آل الحدیث بنیے۔ امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے شرف اصحاب الحدیث اندر امام شافعی رحمت اللہ علیہ دے الفاظ موجود نے۔ امام شافعی فرماندے نے جدوں میں آل الحدیث نو ویکھنا وا مینوں مصطفیٰ دے صحابہ یاد آ جاندے نے، مینوں مصطفیٰ دے صحابہ یاد آندے نے۔ اور جائیے آگے بڑھیے، ایک اور حوالے تے توجہ فرمائیے، ملفوظات طیبات پڑھیے، جناب علی لکھنے والے احمد بن علی لاہوری دیوبندی صاحب دے ملفوظات طیبات پڑھیے، صفحہ 115 تے الفاظ نے۔ احمد بن علی لاہوری فرماندے نے میں قادری بھی ہاں میں حنفی بھی ہاں، آل الحدیث نہ قادری نے نہ حنفی نے، مگر 40 سال تو ساڑی مسجد اندر نماز پڑھ رہے نے، میں نے حق تے سمجھنا، میں نے ہدایت تے سمجھنا۔ ہاں ایک غیر عام مسلک عالم بھی یہ بات تسلیم کرنے تے مجبور ہو چکا کہ اللہ نے حق اور ہدایت اصحاب الحدیث نو عطا کی ہے۔ ہدایت نو پہچانیے، ہدایت دی طرف آ جائیے۔ فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ آئیے میں مسلک آل الحدیث کی حقانیت دی پہلی دلیل عرض کرنے لگا۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون۔ فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم
जिन्हां लोगों ने अपने ईमान दे अंदर जुल्म नूं मिला लिया हदायत ते नहीं रह सकते, वो अमन ते हदायत ते नहीं रहणगे। जुल्म तो मुराद की है, उठाइए सहीह बुखारी किताबु तफसीर पढ़िए, सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला फरमांदे ने जदों ये आयत मुबारका नाज़िल हुई है कि जिन्हां लोगों ने अपने ईमान दे अंदर जुल्म नूं मिला लिया अल्लाह उन्होंने हदायत तो दूर कर देगा। नबी अलैहिस्सलाम दे सहाबा परेशान होए कि जुल्म दा मानी ते गुनाह में, अगर ते जुल्म तो मुराद है छोटे छोटे गुनाह भी ने, फिर असी ते हलाक हो जावांगे, असा ते बर्बाद हो जावांगे। सहाबा नबी पाक को है फरमाया महबूब जी ए जुल्म तो मुराद की है। नबी पाक ने फरमाया मेरे सहाबा जी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी अलैहिस्सलातु वस्सलाम दे पास जो सहाबा इकराम तशरीफ ले आए, फरमाया महबूब जी जुल्म तो मुराद की है। नबी पाक ने फरमाया मेरे सहाबा क्या तुसी हजरत लुकमान अलैहिस्सलाम दे ये अल्फाज नहीं सुने जेड़े उन्होंने अपने बेटे नूं कहे सन, इन्ना शिरक ला जुल्मुन अजीम, ए बेटे शिरक सब तो बड़ा जुल्म अजीम है। फरमाया मेरे सहाबा इस आयत मुबारक अंदर जुल्म तो मुराद शिरक है, सब तो बड़ा जुल्म जुल्म अजीम जड़ा शिरक है, इन्ना शिरक ला जुल्मुन अजीम। फरमाया मेरे सहाबा इस जुल्म तो मुराद शिरक है, जिदे ईमान अंदर शिरक आ जावे वो हदायत ते नहीं जे रह सकदा, जिदे ईमान दे अंदर शिरक आ जाएगा वो सिराते मुस्तकीम ते नहीं रहेगा। अल्लाह दी रहमत उसका फजल है, अल्लाह दी जमीन ते एक जमात आलुल हदीस दी है जिसते अकीदे अंदर शिरक मौजूद नहीं है, वरना पाकिस्तान दे हर गिरोह दे अकीदे अंदर शिरक मौजूद है। और चंद दिन पहले मुफ्ती तारक मसूद साहब देवबंद मकतबा फिक्र दे उन्हें अपने बयान अंदर अल्फाज के कि अहले हदीस शिरक दे करीब नहीं जाते, इन्हां दे अकीदे अंदर शिरक मौजूद नहीं। अल्लाह तेरी रहमत और फजल है कि गैर ने भी तस्लीम किया, साढ़े अकीदे अंदर शिरक मौजूद नहीं है। शिरक तो मुबर्रा, शिरक तो मुनस्सा, शिरक तो पकीजा। अगर अल्लाह ने अकीदा अता किया है तो अपनी जमीन पे सिर्फ आलुल हदीस नु अता कीता है। फिर आइए तालू इला मा अनज़लल्लाह व इला रसूल राइतल मुनाफिकीना यसुद्दूना अनका सुदूदा। कुरान पाक दे दूसरे मुकाम ते तवज्जो फरमाइए, मसलक आलुल हदीस दी हक्कानियत दी दूसरी दलील कुरान पाक दी आयत फरमाया वन नज्म इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयु यूहा। फरमाया मेरे प्यारे हबीब जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम उस वक्त तक कलाम नहीं फरमांदे, नबी पाक उस वक्त तक गुफ्तगू नहीं फरमांदे जब तक आसमान तो अल्लाह दी तरफों वही ना जावे। मुस्तफा जदों बोलदे ने रब दी मर्जी ना बोलदे ने, नबी पाक ने जदों भी कलाम कीता अल्लाह दी मर्जी ना कीता वे। मुस्तफा जदों बोलदे ने रब दी वही ना बोलदे ने। जाइए सुनिए मेरा और मेरी जमात दा अकीदा नोट कीजिए। इमाम अबू हनीफा बोलदे ने अपनी मर्जी दे नाल, इमाम शाफी बोलन अपनी मर्जी ना, इमाम मालिक बोलन अपनी मर्जी दे नाल, इमाम अहमद इब्न हंबल बोलते ने अपनी मर्जी ना, इमाम जाफर सादक बोलते ने अपनी मर्जी ना, कोई पीर कोई मौलवी कोई बुजुर्ग कोई जनाब अली गद्दी नशीन बोले अपनी मर्जी ना। रब दी जमीन ते इमाम आलुल हदीस बोलन रब दी मर्जी ना, जिन्हां दी तरफ तुसा निकल चुके वो इमाम बोले अपनी मर्जी ना, वो जनाब अली पीर और बुजुर्ग बोले अपनी मर्जी ना, लेकिन मुस्तफा बोलन रब दी मर्जी ना। अगर इस तरह समझना आए तो इस अंदाज ना समझिए इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह दी बात दे अंदर गलती दा इम्कान है। इमाम अबू हनीफा दी बात गलती तो पाक नहीं है, इमाम शाफी दी बात के अंदर गलती दा इम्कान है, इमाम शाफी दी बात गलती तो पाक नहीं है। इमाम अहमद इब्न हंबल दी बात अंदर गलती दा इम्कान है, इमाम अहमद दी बात गलती तो पाक नहीं है। इमाम मालिक रहमतुल्लाह अलैह दी बात अंदर गलती दा इम्कान है, इमाम मालिक दी बात गलती तो पाक नहीं है। जाइए मैं आज हनफी बनने वास्ते तैयार, आज मालकी शाफी हंबली जाफरी बनने वास्ते तैयार। अगर कोई आए इन आइम्मा दे मानने वाला, मैं आज अत्तारी रिजवी नक्शबंदी चिश्ती कादरी सोरवर्ती बनने वास्ते तैयार हाँ। अगर कोई आए इन्हां दे मानने वाला और आए दलील दे नाल साबित करे कि हमारे बुजुर्ग हमारे इमाम हमारे फकीह हमारे मुफ्ती हमारे मौलवी पीर की बात में गलती का इम्कान नहीं है, मैं आज उसके मनज को कबूल करने के लिए तैयार हूं। लेकिन किसी अंदर जुर्रत नहीं है जो दलील पेश करके साबित कर सके कि इमाम अबू हनीफा शाफी मालिक अहमद इब्न हंबल या दीगर आइम्मा इन्हां दी बात अंदर गलती का इम्कान नहीं है। आइए आलुल हदीस होने के नाते
میں دلیل پیش کرنا کہ امام اہل حدیث محمد مصطفیٰ دی ذات بھی غلطی تو پاک ہے، آپ دی بات بھی غلطی تو پاک ہے، مصطفیٰ دی ذات بھی معصوم ہے، آپ دی بات بھی معصوم ہے۔ دلیل فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ مصطفیٰ دی بات کتنی معصوم ہے، صحابہ اکرام نے کیویں مصطفیٰ دی بات نو معصوم جانے آویں؟ طبقات ابن سعد اندر روایت موجود ہے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک یہودی حارث نامی ہے او دے نال گھوڑے دا سودا کیتا ہے، گھوڑا خرید لیا ہوئے، نبی پاک نے فرمایا پیسے میں تنوں گھروں لیا کے دینا وا۔ نبی علیہ السلام جدو چل پے یہودی جڑا ہے بھی چلدا آ رہا ہوئے، راستے دے اندر اس نو گھوڑے دی قیمت کسے زیادہ لگائی ہے، اس نو گھوڑا اس نو فروخت کیتا، نبی پاک واپس آئے فرمایا حارث گھوڑا دو، کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم تو آڈا میرا سودا ہی کوئی نہیں ہویا۔ نبی پاک نے فرمایا تیرا میرا سودا ہویا وے، کہنے لگا کوئی نہیں ہویا۔ نبی پاک اصرار فرما رہے ہیں، یہ حارث نامی کافر انکار کر رہا وے۔ نبی پاک دے جو اس دا اور نبی پاک دا اصرار اور انکار بڑھیا ہے، کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تسی سچے ہو تو پھر کوئی گواہ پیش کرو نا۔ اتنی گفتگو جاری ہے، ادھر سیدنا خزیمہ بن ثابت انصاری رضی اللہ تعالیٰ آگے، جدو سیدنا خزیمہ بن ثابت انصاری رضی اللہ تعالیٰ نے یہودی دی تے نبی پاک دی گفتگو سنی ہے، سیدنا خزیمہ بول پہ فرمان لگے یہودی سن لے اگر گواہ چاہی دے تو میں خزیمہ گواہی دینا، میرے مصطفیٰ دا تیرنا سودا طے ہویا ہوئے۔ جدو گواہی دیتی ہے گھوڑا نبی پاک نے لے لیا ہوئے، نبی پاک جدو چل پہ آگے آگے پوچھا خزیمہ جی محبوب جی، فرمایا خزیمہ جدو میرا تے یہودی دا سودا ہویا ہوئے تسی اوتھے موجود نہیں سو، تسا گواہی کیوں دیتی ہے؟ فرمایا محبوب جی میرا ایمان محمد مصطفیٰ جو کہندے نے حق کہندے نے، تسی فرما رہے سو سودا ہویا ہوئے، پھر خزیمہ نو تحقیق دی لوڑ نہیں، نبی دی بات دی تحقیق نہیں جے ہوندی، نبی دی بات دی پرت نہیں جے ہوندی، نبی پاک دی بات دی پڑتال نہیں جے ہوندی، جدو تسی فرما رہے سو سودا ہویا ہوئے پھر خزیمہ دا ایمان سودا ہویا ہوئے۔ نبی پاک نے جدو اتنے الفاظ سنے نے فرمایا میرے صحابہ جی محبوب جی، فرمایا خزیمہ آج تو بازو شہادت ہے، کیا مانا؟ فرمایا میرے صحابہ جتھے دو مردان دی گواہی کم کرے گی اوتھے میں اکیلے میرے صحابی اکیلے خزیمہ دی گواہی کم کرے گی، خزیمہ کلے دی گواہی دو مردان دے برابر ہوئے گی، کیوں خزیمہ نے ثابت کیتا ہوئے وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان معصوم ہے، آپ دی ذات معصوم ہے، آپ دی زبان دے الفاظ معصوم نے، جنہ مگر تسی چل نکلے ہو جائیے پڑھیے تاریخ یحییٰ بن معین اٹھائیے۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ اپنے سب تو بڑے شاگرد جڑے قاضی ابو یوسف نے انہوں نے فرمان لگے وہی حق یا ابا یوسف، اے قاضی ابو یوسف میری ہر بات نہ لکھیا کر، آج میں کوئی موقف اختیار کرنا، آج میں فتوہ کچھ دینا، کل نو میں اپنے فتوے اندر تبدیلی کر لینا، کل نو میں کچھ فتوہ دینا، پرسوں تبدیلی کر لینا، میری ہر بات نہ لکھیا کر۔ امام ابو حنیفہ دی ذات ہے اور امام اہل الحدیث جو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات دی حیثیت اور مقام کیا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا سنن ابی داؤد مسند احمد دی روایت سیدنا عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہ حدیث سے مصطفیٰ لکھیا کر دے۔ قریش صحابہ کہنے لگے عبداللہ نبی پاک کدے غصے اندر ہوندے نے کبھی خوشی اندر ہوندے نے، ہر بات نہ لکھا کرو۔ سیدنا عبداللہ بن عمر بن عاص نے حدیث لکھنا چھوڑ دیتی، چند دن گزرے نبی پاک نے ویکھیا عبداللہ حدیث نہیں لکھ دا، فرمایا عبداللہ میرا فرمان کیوں نہیں لکھ رہا؟ فرمایا محبوب جی قریش صحابہ نے منع کیتا وے، نبی پاک صلی اللہ علیہ وسلم کدے غصے اندر ہوندے نے کدے خوشی اندر ہوندے نے، فرمایا عبداللہ فوالذی نفسی بیدہی، فرمایا عبداللہ میں ذات دی قسم ہے جدے ہاتھ دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے، فرمایا میری زبان چو جو نکل داوے حق ہی نکل داوے، فرمایا تعالوا الی ما انزل اللہ و الی الرسول رأیت المنافقین یصدون عنک صدودا۔ اہل الحدیث اللہ دی زمین تے او جماعت ہے جنہ دے بارے امام ابن کثیر رحمت اللہ علیہ فرما گئے قرآن پاک
پاک سورہ بنی اسرائیل دی آیت نمبر 71 یوم ندعو کل اناس بامامہم دے تحت علامہ ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے اہل حدیث دی فضیلت ہے قیامت والے دن اہل حدیث تے امام محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہون گے۔ اگر اس طرح سمجھ نہ آئے تدریب الراوی اٹھائیے، امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماندے نے اسی آیت مبارکہ دی تفسیر اندر سورہ بنی اسرائیل دی آیت نمبر 71 دی تفسیر اندر امام جناب علی جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماندے نے اہل حدیث واسطے اس تو زیادہ فضیلت، عظمت، عزت والی کوئی بات نہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دے امام نے، اہل حدیث تا اور کوئی امام نہیں۔ یہ الفاظ میرے ہی نہیں، یہ الفاظ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ دے بھی نے کہ اہل حدیث تا کوئی اور امام نہیں، اہل حدیث تے امام محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہون گے۔ اتنی فضیلت اور عزت دے باوجود جو پھر بھی آل الحدیث نو برا کہے، جو پھر بھی آل الحدیث تے تانو تشریح کرے، اس تا قصور نہیں۔ سچ فرما گے امام احمد بن سنان الواسطی رحمت اللہ علیہ فرماندے نے معرفت علوم الحدیث اندر الفاظ نے، امام احمد بن سنان الواسطی رحمت اللہ علیہ فرماندے نے دنیا اندر کوئی بدعتی انسان ایسا نہیں ہے جڑا اہل حدیث نو برا نہ کہے۔ اور امام ابن قیم رحمت اللہ علیہ فرماندے نے اہل حدیث نہ بغض رکھنے والو، اہل حدیث نو بدعت، اہل حدیث نو برا کہنے والو تو انہوں شیطان دی دوستی دی بشارت ہے، تو انہوں شیطان دی دوستی مبارک ہے۔ اور پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ سنیے آل الحدیث تا دشمن کون ہے؟ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے جڑا اہل حدیث نو برا کہندا ہے وہ بدعتی ہے، اور ہر بدعتی اہل حدیث نو برا کہے گا۔ کوئی بدعتی ایسا نہیں ہے جڑا آل الحدیث نو برا نہ کہ اے جناب علی پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دے الفاظ غنیت الطالبین اندر موجود نے۔ اور بعد افراد دا دعویٰ جی دیکھیے نبی علیہ السلام نے تو فرمایا اہل سنت جنت اندر جان گے، تسی تو آل الحدیث ہو۔ اہل سنت دا معنی کیا ہے سمجھیے؟ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دی غنیت الطالبین اٹھائیے، وہ فرماندے نے اہل السنہ تو مراد آل الحدیث نے، یعنی اصلی اہل السنہ آل الحدیث نے۔ اگر اس طرح یقین نہ آئے مولانا عبدالعزیز پرہاروی انہوں دی کتاب نبراس شرح عقائد دیوبند مکتبہ فکر احناف تے بہت بڑے عالم اور بزرگ، وہ فرماندے نے سنت دا معنی حدیث ہے اور جماعت دا معنی صحابی ہے۔ اور مولانا عبدالعزیز صاحب فرماندے نے اہل السنہ والجماعت و مراد آل الحدیث نے۔ احناف تے بہت بڑے عالم بزرگ نے بھی معنی بیان کر کے ثابت کیا کہ اگر کوئی کہ آل السنہ دی شان ہے تو آل الحدیث تو مراد بھی آل الحدیث نے جنہاں امت نو جوڑے ہے قرآن نہ اور پیغمبر دی حدیث نہ، اور دعوت دیتی ہے تعالوا الی ما انزل اللہ و الی الرسول رأیت المنافقین یصدون عنک صدودا۔ لوگاں بدعت وال بلایا ہے، آل الحدیث نے پیغمبر دی سنت وال بلایا ہوئے، لوگاں نے جناب علی گمراہی وال بلایا ہوئے، آل الحدیث نے قرآن وال پیغمبر دی حدیث وال بلایا ہوئے۔ ایک ایک عمل اندر لوگاں بدعات شامل کیتیاں نے۔ آل الحدیث نے اوہی دین دیتا ہے امت نو، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ تسی امامہ دی تقلید وال بلایا ہے، آل الحدیث نے کدھر بلایا؟ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فان تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ذالک خیر و احسن تأویلا۔ لوگاں پیر تے بزرگاں دے اقوال وال انہاں دی کتاباں وال بلایا ہوئے، اساں دعوت دیتی ہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ آل الحدیث نے دعوت دیتی ہے وَإِن تُطِيعُوهُ تَهْتَدُوا کہ پیغمبر دی اطاعت دے اندر ہی جناب علی ہدایت ملے گی۔ اساں دعوت دیتی ہے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔
ہون اسا لوگاں سامنے پیغام دیتا ہوئے لوگوں مصطفیٰ دی حدیث دی مخالفت نہ کرنا وگرنہ اللہ دنیا ذلیل کر دے گا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ اسا دعوت دیتی ہے پیغمبر دی حدیث نو کدے رد نہ کرنا وگرنہ اللہ گمراہ کر دے گا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا اسا دعوت دیتی ہے جنہیں پیغمبر دی حدیث نو چھوڑ دیتا خود کو اللہ ایمان چھین لوے گا فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا کہنے لگے نہیں جی تقلید لازم اور ضروری ہے تقلید تو بغیر بندہ مومن ہی نہیں ایک بندہ کہنے لگے تقلید تو بغیر بندہ مومن ہو ہی نہیں سکتا جڑا تقلید تو بغیر ہے مومن ہی نہیں جڑا غیر مقلد مومن ہے ہی نہیں میں کہا پکی بات ہے کہنے لگا جی میں کہا امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تیرے نزدیک مومن ہے یا نہیں کہنے لگا جی مومن نے تو میں کہا امام صاحب دا مقلد ہونا ثابت کیجئے جائیے اٹھائیے جناب علی تحتاوی حنفی نے الفاظ لکھے حاشیہ تحتاوی علی در مختار اندر کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ خود غیر مقلد سن مولانا اشرف علی تھانوی نے الفاظ لکھے کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ غیر مقلد ہونا یقینی ہے اور قرآن و سنت نے تقلید تو منع کیا صحابہ دے فہم نے تقلید تو منع کیا مصطفیٰ دی اطاعت پیروی دا حکم دیا کہ قرآن اور مصطفیٰ دی حدیث دی اطاعت اور پیروی کیجئے سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماندے نے یا عالم بنو یا طالب علم بنو دین دے تقلید نہ کرنا سیدنا معاذ بن جبل رضی اللہ عنہ صحابی رسول دا قول تقلید دے رد اندر موجود ہے اگر اس طرح سمجھ نہ آئے تو جائیے پھر میرے الفاظ سنیے میری بات تے توجہ کیجئے پوری دنیا دے اندر ایک بھی سکہ محدث ایسا نہیں ہے جس نے تقلید دے وجوب دے کوئی کتاب لکھی ہوئے بلکہ محدثین اندروں جناب علی بعض محدثین نے تقلید دے رد اندر کتابہ لکھیاں نے ہر محدث نے ہر جناب علی سلف صالحین اندروں ہر امام اور بزرگ نے دعوت دی ہے امت نو کہ چھوڑ کے ائمہ بزرگ ادب احترام انہوں دی توقیر عزت اپنی جگہ لیکن اطاعت دی باری آئے گی تو کس دی اطاعت چلے گی تعالوا الی ما انزل اللہ و الی الرسول رأیت المنافقین یصدون عنک صدودا آخری باتاں دی طرف توجہ فرمائیے میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی چاندہ حدیث سنی ہے جو آل الحدیثی حقانیت واضح اور ٹھوس دلیل ہے نبی پاک نے فرمایا حدیث پاک صحیح البخاری اندر نبی پاک نے فرمایا میری امت اس وقت تک خیر تے رہے گی بھلائی تے رہے گی ہدایت تے رہے گی محبوب جی کب تک فرمایا جب تک سحری اندر تاخیر کرنگے تے افطاری اندر جلدی کرنگے جب تک سحری اندر تاخیر کرنگے افطاری اندر جلدی کرنگے فرمایا ہدایت تے رہنگے کون ہے جڑا افطاری اندر جلدی کر دے اور سحری اندر تاخیر کر دے اللہ دی زمین تے آل الحدیث نے جڑے سحری اندر تاخیر کر دے جدو اذان ہوندی ہے نا نبی پاک نے فرمایا جدو اذان کوے سیدنا عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کھاؤ پیو کیونکہ عبداللہ بن سیدنا بلال جدو اذان کہن فرمایا کھاؤ پیو کیونکہ بلال سحری دی اذان کہن دینے جدو میرے عبداللہ بن ام مکتوم اذان دین فرمایا کھانا پینا بند کر دو کیونکہ عبداللہ بن ام مکتوم فجر دی اذان کہن دینے نبی پاک دی حدیث سمجھا رہی ہے کھانا پینا چھوڑنا ہے اذان تے مولوی اعلان کردا حضرات کھانا پینا بند کر دو جے 10 منٹ رہندے تو اعلان دا حضرات کھانا پینا بند کر دو نبی پاک نے تے فرمایا اگر کوئی کھا رہا ہوئے تے اذان شروع ہو جاوے برتن ہاتھ اندر ہوئے اپنی حاجت پوری کر لوے میں محمد اس تے ہاتھ اندروں برتن چھڑا دیاں میں نبی دی رحمت برداشت ہی نہیں کر دی نبی پاک رحمت بن کے آئے نے مولوی زحمت بن کے اعلان کر رہے حضرات کھانا پینا بند کر دو کھانا پینا بند کر دو کون ہے جس نے سحری نو پہلے لے آندا ہوئے جبکہ نبی پاک نے فرمایا ہدایت تے رہو گے اس وقت تک جب تک سحری اندر تاخیر کرو گے افطاری اندر جلدی کرو گے تے اساں افطاری کرنے جدو اذان شروع ہوندی نال ہی افطاری کرنے ہاں تے دوسری طرف حضرات
کھانا نہ کھایو، روزہ افطار نہ کرو، وہابیاں دی اذان ہے۔ میرے نال حاجی ارشد صاحب بیٹھے نے، پچھلی جمعرات ایک افطاری تے گئے تو اوتھے اذان ہو گئی آل الحدیث دی مسجد چوں، اللہ اکبر اللہ اکبر، تے افطاری کر لی نا، کھجور پکڑن لگے، وہ فوراً بندہ نہیں روزہ نہ افطار کرو، یہ وہابیاں دی اذان ہے۔ بتاؤ سحری اندر تاخیر اور افطاری اندر جلدی ہدایت تے رہنے دی علامت کس دے پاس موجود ہے؟ یہ اللہ نے علامت عطا کی تھی ہے تیار الحدیث نو، دوسرے گمراہ ہو کے دور چلے گئے، فرمایا تعالوا الی ما انزل اللہ و الی الرسول رأیت المنافقین یصدون عنک صدودا۔ دوسری حدیث پاک جو مسلک آل الحدیث قانیہ دی واضح ٹھوس دلیل ہے، سنن ابن ماجہ اندر حدیث پاک موجود ہے۔ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماندے ہیں کتاب الجہاد سنن ابن ماجہ دے الفاظ نے، نبی پاک نے فرمایا میرے صحابہ کچھ ایسے لوگ آ جان گے جڑے میریاں سنتاں نو مٹا دین گے، بدعات نو عام کر دین گے۔ صحابہ نے پوچھا محبوب جی انہاں دی کوئی علامت کوئی نشانی بیان کر دو تاکہ ساڈی زندگی اندر آ جاون تے اسی پہچان لئیے اے اوہی لوگ نے جڑے سنتاں مٹان والے، بدعات عام کرنے والے۔ نبی پاک نے فرمایا میرے صحابہ انہاں دی نشانی اے ہوئے گی کہ نمازاں لیٹ پڑھدے ہون گے۔ مکہ پاک تو لے کے اس مسجد تک دیکھیے کیڑی مسجد جس اندر نماز اول وقت اندر اور کیڑا گروہ جڑا نماز لیٹ پڑھدا ہے۔ فرمایا گمراہ فرقے دی علامت نشانی نمازاں لیٹ پڑھدے ہون گے تے اول وقت اندر حرم تو لے کے مسجد نبوی بیت اللہ تو لے کر کے مسجد آل الحدیث پورے پاکستان دی دیکھ لیجیے اول وقت اندر نماز ہوندی ہے، جڑا لیٹ پڑھدا ہے گمراہی چلا گیا ہوئے، گمراہی تو نکل کے آئیے تعالوا الی ما انزل اللہ و الی الرسول رأیت المنافقین یصدون عنک صدودا۔ تیسری حدیث پاک نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدیث سلسلہ حدیث صحیحہ دے اندر نبی پاک نے فرمایا یہود و نصارہ میریاں 3 سنتاں تو حسد کر دینے۔ کنیاں سنتاں؟ 3 سنتاں۔ تے اس حدیث دے نال ملائیے حدیث سے صحیح البخاری، نبی پاک نے فرمایا اس وقت تک قیامت نہیں آئے گی جب تک میری امت دے لوگ یہود و نصارہ دے ایویں مشابہ نہ ہون جویں ایک جوتا دوسرے جوتے دے برابر ہے۔ فرمایا اتنی انہاں دی اطاعت پیروی نہ کرن، انہاں دے برابر نہ چلن، اس وقت تک قیامت نہیں آئے گی۔ تے فرمایا یہود و نصارہ میریاں 3 سنتاں تو حسد کر دینے۔ محبوب جی کیڑیاں 3 سنتاں نے؟ نبی پاک نے فرمایا پہلی سنت سلام والی السلام علیکم، یہ سنت تو یہود و نصارہ حسد کر دینے۔ کون نے جنہاں السلام علیکم دی سنت نو عام کیتا ہے؟ کون نے جنہاں السلام علیکم چھوڑ کے یا علی مدد مولا علی مدد مدینہ مدینہ دے الفاظ لے آندے نے؟ دوسری سنت نبی پاک نے فرمایا اونچی آمین کہنے والی، یہود و نصارہ اس تو حسد کر دینے۔ کیڑا گروہ جڑا آمین دی سنت نو سینے نہ لگا کے بیٹھا ہوئے؟ نبی پاک نے فرمایا جدو امام والضالین کہوے تے آمین کہو، فرمایا جدو آمین کہو گے زمین تے تسی آمین کہندے ہو، آسمان تے اللہ دے فرشتے آمین کہندے نے۔ فرمایا جس دی آمین فرشتیاں دی آمین نہ مل گئی اللہ زندگی دے پچھلے گناہ معاف کر دے گا۔ نبی پاک نے فرمایا تیسری سنت جس تو یہود و نصارہ حسد کر دینے تے بعض لوگ جڑے یہود و نصارہ دی اتباع اندر آون گے وہ بھی حسد کرن گے جڑے انہاں دی مشابہت اختیار کرن گے۔ فرمایا تیسری سنت صف اندر پاؤں نہ پاؤں ملانے والی، فرمایا یہود و نصارہ میری ان 3 سنتاں تو حسد کر دینے تے کیڑا گروہ جڑا ان 3 سنتاں نو سینے نہ لگا کے بیٹھا ہوئے وہ اہل حدیث ہے۔ فرمایا تعالوا الی ما انزل اللہ و الی الرسول رأیت المنافقین یصدون عنک صدودا۔ حدیث پاک صحیح البخاری اندر صحیح مسلم دے اندر میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے مینوں 3 خصائص دی وجہ تو 3 اوصاف دی وجہ تو بنو تمیم نہ محبت ہے۔ بنو تمیم نہ فرمایا مینوں محبت ہے 3 خصائص 3 اوصاف دی وجہ تو۔ فرماندے نے پہلی صفت ہے کہ نبی پاک نے فرمایا قیامت نزدیک دجال آئے گا، فرمایا میری امت دا بنو تمیم قبیلہ قیامت تک حق تے رہے گا اور دجال دے خلاف سب تو زیادہ سخت ہوئے گا، دجال دا مقابلہ کرے گا۔ دوسری بات جس تو ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے مینوں بنو تمیم نہ محبت ہے کہ نبی پاک دے کول کچھ زکات دا مال پہنچے کچھ صدقے دا مال پہنچے آوے، نبی پاک نے فرمایا یا میرے قبیلے
صدقہ آیا ہوئے۔ تیسری بات کی ہے، سیدنا ابو ہریرہ فرماندے نے ایک عورت قیدی ہو کے ماں عائشہ دے پاس آئی ہے، نبی پاک نے فرمایا عائشہ جی محبوب جی، فرمایا اس نو آزاد کر دو۔ کیوں یا رسول اللہ؟ فرمایا بنو تمیم دے اندروں میں، بنو تمیم اولاد اسماعیل ہے، بنو تمیم دا قبیلہ بھی اسماعیل علیہ السلام دی اولاد اندروں میں، نہ محمد صلی اللہ علیہ وسلم بھی اسماعیل دی اولاد اندروں ہاں، میرا تے انہاں دا خون ایک ہے۔ فرمایا بنو تمیم قیامت تک حق تے رہن گے، دجال دا مقابلہ کرن گے۔ جائیے آج بھی عرب دے اندر پہنچیے، یہ روایت صحیح البخاری اندر بھی موجود ہے۔ آج جائیے عرب دے اندر بنو تمیم دا قبیلہ سعودی عربیہ اندر موجود ہے، اور جائیے انہوں دا عقیدہ دیکھیے، منہج دیکھیے، نماز دیکھیے، جنہاں دے بارے مصطفیٰ فرما گے ایک قیامت